بسم اللہ الرحمن الرحیم. ہن توڑے سامنے واضح شریع بیان، واضح خوشلہان، محبوب عوام، خطیب ہر دل عزیز، ترجمان مسل کہل حدیث حضرت مولانا محمد عثمان ساجد صاحب اپنے مخصوص انداز دے اندر توڑے نال انشاءاللہ ہم کلام ہونگے. سارے ساتھی دل جمی نال اونا دا بیان سنیں. الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکدائی، شہنشاہی اس اللہ ذوالجلال والاکرام دی بابرکت ذات واسطے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر دین دی باتاں سنن سنان واسطے اس مرکز اندر میں نو توانو جمع فرمایا ہے. دعا کرو اللہ کریم اپنی رحمت دے نال میری اور تساں سبنا دی حاضری قبول فرمائے. درود و سلام امام کائنات، امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، پیر طریقت، راہبر شریعت، حکیم الامت، اعلی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. دوستو بزرگو، اردائے عظیم شان اجتماع میں تے سوچ رہا سی کہ شاید کافی دور دار دیہاتی علاقہ ہے، اتنی عوام یا رونق نہ ہوئے، مگر دوست احباب نے جو محنت فرمائی ہے اللہ پاک نے انہوں رنگ لائے. جس طرح اے مرکز بہت بڑا ہے اس طرح اللہ دی توفیق دے نال کثیر تعداد دے اندر تسی تشریف لے آئے ہو. دعا کرو اللہ پاک
جن بھائیوں نے، بزرگاں نے، دوست احباب نے، مسجد دی انتظامیہ نے اس پروگرام دا اہتمام کیتا ہے، میں نو تانوں دین واسطے جمع کیتا ہے، اللہ انہاں دے کاروبار، مال، جان، اولاد اور نیک اعمال اندر برکت فرمائے۔ میرے تو قبل جواب دے جید علماء کرام با مقصد بیانات فرما چکے نے۔ مقرر ذی شان حضرت مولانا محمد شریف صاحب حافظہ اللہ اور چھوٹے بھائی فاضل نوجوان مبلغ اسلام حضرت مولانا محمد شوکت مدنی صاحب حافظہ اللہ اپنے مخصوص اور آسن انداز دے اندر بڑی قیمتی باتاں بیان کر چکے نے، اور میرے تو بعد میں شیخ الحدیث استاد العلماء حضرت مولانا علامہ عبد الرؤف مناوی صاحب حافظہ اللہ انہاں دی بڑے ہی علمی گفتگو ہونے والی ہے۔ میرے ذمہ حضرت مولانا محمد شوکت مدنی صاحب حافظہ اللہ نے ایک نہایت ہی اہم اور سنجیدہ عنوان تزکیہ نفس دے حوالے نال حکم فرمایا ہے۔ میری گفتگو نہایت ہی دل جمی توجہ اور سنجیدگی دے نال سننی پینی ہے۔ اج دا جس طرح سفر لمبا ہے، تسی کثیر تعداد دے اندر جمع ہو، دوست احباب نے اچھی محنت کیتی ہے، اسی طرح عنوان بھی میں شکریہ ادا کرنا ہے نا دوستان دا جنہاں نے میرے ذمہ عنوان لگایا ہے۔ جی یہی چاہتا ہے کہ ساڑھے پروگرام با مقصد بن جان، کو چیزاں سانو انہاں جلسیاں وچوں ملیا کرن۔ حالت ساڑھی یہ بن چکی ہے کہ ساری رات دے جلسے وچوں گل نہیں کو لب دی، شغل ضرور کوئی نہ کوئی لب جاندا ہے، مذاق ضرور لبد ہے۔ ایک ویلا سی اہل حدیث صاحب تیرے اسٹیج تے کثرت دے نال قرآن پڑھیا جاندا سی، تیرے اسٹیج تے شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری سن، تیرے اسٹیج تے حافظ عبداللہ شیخو پوری سن، تیرے اسٹیج تے خطیب عشیہ قاری عبدالحفیظ فیصلہ آبادی سن، تیرے اسٹیج تے مولانا محمد شریف صاحب الہ آبادی سن، تیرے اسٹیج تے حافظ عبدالعلیم یزدانی سن۔ ایک عنوان ترتیب تے قرآن دی آیات تے احادیث نال جھولیاں بھریاں جاندیاں سن۔ ہن ساری رات دے جلسے تے دن تبصرہ ہوندا ہے، مولوی نے ہسایا بڑا ہے، شغل بڑا لگا ہے، بندہ اے جلسے تو پہلے مر کیوں نہ جائے کہ جس جلسے تے تبصرہ ہاسے تے مذاق دا ہوئے۔ تبصرہ تے ہونا چاہیے دا سی رات اس گل نے میرے دل تے اثر کیتا ہے تے میں داڑھی رکھ لئی، میں نمازی بن گیا، میں زنا چھڑ دیتا ہے، میں گانا چھڑ دیتا ہے، میں چوری تو توبہ کر لئیے، میں نمازاں چھڑ دا ساج نمازی بن گیا، میں انہیں گناہوں تو توبہ کر کے اٹھیا، تیرے جلسیاں دا مول پہ جاندا۔ آج پتہ نہیں ساڑھا مزاج کی بن گیا ہے، اسی چاہنے کیا تے ساڑھے اسٹیج تے بن کی گیا ہے۔ دعا کرو اللہ سانو سنجیدگی اختیار کرن دی توفیق عطا فرمائے۔ کر لو ٹھیک۔ غور کرنا میرے ولے بھائی، آؤ میری تمہیدی باتاں نو سمجھے آجے، میں او عنوان بیان کرنا نے ادھر ویکھیا جے یار،
میں او عنوان بیان کرنا ہے جس عنوان نو بیان کر لگے عرشاں والے رب نے کم از کم 8-10 قسمہ اٹھا کے بیان کیتا ہے۔ ہن سیانے بندے نال میری گل ہے، دنا بندے بیٹھے جے، قسم ادو چکی جاندی ہے جدو گل وچ وزن پیدا کرنا ہوئے۔ کیوں جی؟ بندہ ہے گل بھی بڑی تکڑی سی تے اینے نال قسم چک دیتی، کسر رہ ہی کوئی نہیں گئی تے پھر ایک قسم نہیں، 2 قسمہ نہیں، 4 قسمہ نہیں، 8 یا 10 قسمہ عرشاں والا رب چکے۔ اور او ذات جندے بارے قرآن کہندہ ہے وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا۔ او دنیا والے ہو، میرے رب دی ہر گل سچی ہے، میرے رب دا ہر فرمان سچا ہے، ہر کلام سچا ہے، ہر بات سچی ہے۔ او عرشاں والا رب اینا سچا ہے جیڑا اس خدا دی سچی بات دے کوئی شک کرے، ان دے ایمان وچ شک کے، ان دی انسانیت اندر شک کے، ان دے حلال دے ہون وچ شک کے، جیڑا رب دی سچائی وچ شک کرے تے میرا ایڈا سچا رب جے 10 قسمہ چک کے کسے مسئلے نو بیان کرے، حسین والے دے بازیا 10 مسئلہ کتنا ضروری ہوئے گا۔ تے جے میں قرآن دا ایک اور مقام پڑھا نا ربیع الاول دے حساب نال، میرے پیغمبر دی پیدائش دا مقصد ہی اللہ پاک نے مسئلہ بیان کیتا ہے، میرے مصطفیٰ دی آمد دا، ولادت دا، نبوت دا مقصد ہی یہی رب نے بیان کیتا ہے۔ جڑے مسئلے نو بیان کر لگے اللہ پاک نے 10 قسمہ چکیاں۔ آؤ قرآن پڑھیے، میرے پیغمبر دی آمد دا مقصد ہے۔ میرے عنوان نو نہ سمجھے آجے، میں جو گل کران گا نا انشاءاللہ میرے عنوان دے نال جڑے گی۔ ضرورت اس بات دی کہ تیرا دل دماغ تے اکھا میرے نال جڑ جان، سمجھو گے تے مول پہ جائے گا۔ غور کرنا، اللہ ذوالجلال دا قرآن، میرے محبوب پیغمبر دی عظمت، میرے پیغمبر دے میلاد، میلاد دا مانا پیدائش ہے، کچھ اور نہ لے لیا ہے۔ میرے پیغمبر دے میلاد، میرے محبوب پیغمبر دی نبوت، میرے پیغمبر دی ولادت دا ذکر اس انداز وچ کر رہے۔ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ۔ علماء پہنچ گئے نے میرے عنوان تے، وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ پاک فرماندے نے اے مومنو میں تواڈے تے شان عظیم کر دیتا ہے، نعمتاں تے رب نے بڑیاں بڑیاں دتیاں نے۔ اللہ پاک نے 70,000 مخلوقاں پیدا کیتیاں نے، انہاں 70,000 مخلوقات دے اندروں اللہ پاک نے مینوں تینوں اشرف المخلوقات دے اندر پیدا کیتا ہے، یعنی انسان بنایا ہے۔ میں نو تو بندہ بنایا ہے، انسان بنایا ہے، پھر اللہ پاک نے میرے تیرے وجود اندر اپنیاں بہت ساریاں نعمتاں رکھ دیتیاں نے۔ اللہ پاک فرماندے نے انساناں جے میریاں نعمتاں نو پرکھنا ہی تے اپنے وجود والے نظر مار۔ اللہ پاک نے کیویں تیریاں اکھاں سجائیاں نے، کیویں اللہ پاک نے تیرے کان بنائے نے، کنج کر کے اللہ پاک نے تیرے ہاتھ
ہاتھ تے پیر بنائے نے اے رب دیاں نعمتاں اللہ پاک نے کسے نعمت تے نہیں فرمایا کہ میں تینو انسان بنایا ہے تیرے تے احسان کیتا ہے اے نہیں فرمایا کہ میں تینو اکھاں دتیاں نے میں تیرے تے احسان کیتا ہے میں تینو بولن لی زبان دیتی ہے تیرے تے احسان کیتا ہے میں تینو سنن لی کان دیتے نے تیرے تے احسان کیتا ہے تینو پکڑن لی بازو دیتے نے تیرے تے احسان کیتا ہے تینو چلن لی پیر دیتے نے تیرے تے احسان کیتا ہے اللہ پاک نے کسے نعمت تے لفظ احسان نہیں بولے آو حالانکہ اکھاو اللہ پاک دیاں اتنیاں بڑیاں نعمتاں نے اے رب دا اتنا بڑا انعام ہے ادھر ویکھیا جے ایڈا بڑا انعام ہے میں نے مثال تینوں دے کے سمجھا دیا اللہ پاک نے زیادہ بندے بینے پیدا کیتے نے اور کدرے کدرے اللہ پاک نے بندے نبینے بھی پیدا کیتے نے تاکہ نبینے آنوے کہ تنو پتہ لگ جائے کہ اکھا اللہ پاک دا کتنا بڑا انعام ہے اللہ پاک نے کدے کدے وچ وچ بندے گونگے بھی پیدا کیتے نے تاکہ زبان والے انو پتہ لگ جائے اے زبان دیاں بولیاں اے زبان دا بولنا اللہ پاک دی کتنی بڑی نعمت ہے اے رب دا کتنا بڑا انعام ہے اللہ ذوالجلال والاکرام نے کدے کدے بندے ڈورے بھی پیدا کیتے نے بہرے بھی پیدا کیتے نے زیادہ نو اللہ پاک نے کنہ دا اللہ تا کیتا ہے تسی میرے آواز نو پہچان رہے ہو مولانا شوکت مدنی صاحب دی آواز نو پہچان رہے ہو پروفیسر صاحب بولن تے آواز پہچان لیندے ہو ابا جی بولن آواز پہچان لیندے ہو ماں بولے تے آواز پہچان لیندے ہو بیوی بولے تے پتہ لگ جاندا ہے آ میری بیوی دی آواز ہے آ میری ماں دی آواز ہے آ میرے ابے دی آواز ہے اے مرد دی آواز ہے اے عورت دی آواز ہے تے کدے کدے اللہ پاک نے بندے ڈورے پیدا کر کے بہرے پیدا کر کے تینوں دسے آئے اے کان اللہ پاک دی کتنی بڑی نعمت ہے اور سڑکاں تے چل دے ہو نا باہر جاندے ہو یا اپنے محلے یا برادریاں ویندے جے کدے اللہ پاک نے بندے ہتھاں تو معذور بھی پیدا کیتے نے بازواں تو معذور بھی پیدا کیتے نے اور کئیاں نوں تے رب نے جو کیتا ہے اللہ پاک نے انہاں دے بازو بھی بنائے نے اللہ پاک نے انہاں دے ہاتھ بھی بنائے نے اور جوڑ رب نے روک دیتے نے اے کونی نہیں حرکت کر دی اے گھٹ حرکت نہیں کردا اے انگلیاں حرکت نہیں کر دیاں اللہ پاک نے بازو تختہ بنا دیتا ہے اور کئیاں دے بازو بالکل ٹھیک بنا کے اللہ پاک نے پٹھیاں دی طاقت کھچ لئیے او پکڑ نہیں سکتے او زور نہیں لگا سکتے اے اللہ ذوالجلال نے کدرے کدرے کیتا ہے تاکہ تینوں بازوان دی نعمت دا پتہ لگ جائے ویکھیا کر کسے معذور نو جڑا لتاں تو معذور ہے ریڑدا پھردا ہے یا او سائیکل چلا کے ہاتھ نال تے گزارا کردا ہے اور تیرا کیویں حوصلہ پیندا ہے دو دن تیرے تے غربت آ جائے دو دن بیماری آ جائے آنا ہے میں رب دا وگاڑیا کیے یا رب نے مینوں دتا کیے میرے پلے ہے کی تیرے وجود اندر اللہ پاک نے اربا خربا دیا نعمتاں رکھ دتی ہیں تینوں یہ نعمتاں بھل گئی تے تو اپنے مالک دا شکوا کرن لگ پیا جے رب دی نعمتاں پہچانیاں نہیں نا میں روپیہ 1 کروڑ دینا کو بندہ کھڑا ہو کے کہے میں اپنے دوویں بازو لا کے بیچن نوں تیار ہاں کیوں جی کوئی جڑا بھی غریب انج کر سکے کوئی روپیہ 2 کروڑ دئیے تے کسی نوں آکھی اپنی دوویں لتاں پٹاں تو لا کے دے دے گا کوئی روپیہ 1 لاکھ 2 لاکھ لے لو تے اپنا جگر دے دیو پورا دل نہیں اندی ایک بوٹی لا کے دے دیو آپریشن نہ لو حال ہی نے اور تیرے وجود اندر اربا خربا دیاں اللہ دیاں نعمتاں کیوں مالک دا نشکرہ ہو گئے ہیں جدو شیشہ ویکھنا ہے اپنے آپ نو ویکھیا کر اور تیرے والا تو لے کے پیران دے ناخنا دکر تیرے دے رب دے کتنے انعام پہچان اپنے مالک نو اے میرا عنوان نہیں میں دیتے دلائل جمع کرتا غور کر جو بات میں سمجھانی ہے
اللہ پاک نے نعمتاں تے بڑیاں دتیاں نے کسے نعمت تے اللہ پاک نے یہ نہیں فرمایا کہ میں تواڈے تے احسان کیتا ہے تے جدوں واریاں آئیاں آمنہ دے لال دیاں جدوں واریاں آئیاں عبداللہ دے چن دیاں جدوں واریاں آئیاں شیمہ دے ویر دیاں جدوں واریاں آئیاں عبداللہ دے در یتیم دیاں بدر منیر دیاں ساقیے کوثر دیاں شافع محشر دیاں سونے پیغمبر دیاں واریاں آئیاں نبیاں دے سردار دیاں واریاں آئیاں اللہ پاک فرماندے نے اذ باس فیہم رسولا من انفسہم مومنو میں تواڈے تے احسان کر دیتا ہے تواڈے وچوں ہی میں اپنا آخری پیغمبر محمد پیدا فرما دیتا ہے سب کو گونج پا کے صلی اللہ ہو اور یار اہل حدیثو اپنے پیر دے نام تے تڑپ جایا کرو لوگاں دے پیران دے نام تے پگاں لے جاندیاں نے کدن لگ پیندے نے اچھڑن لگ پیندے نے انہاں نو حال پہ جاندے نے تے تینوں رب نے پیر ہو دیتا ہے مرشد ہو دیتا ہے تو انہاں نام لوے تینوں 40 نیکیاں ملن تو درود پڑھے اتو آواز ہوندی ہے جویں میرے پیغمبر دے ذکر دے تو درود پڑھدا جائے گا میں تیرے گناہ بھی معاف کردہ جاواں گا تیریاں مشکلہ بھی آسان کردہ جاواں گا میرے اور تواڈے پیر و مرشد حضرت محمد ماشاءاللہ آوے کھو نا ماحول بن گیا ہے اور کر دیا جانا اللہ پاک نے میرے پیغمبر نو مبعوث فرما کے پیدا فرما کے اللہ مالک نے میرے تواڈے تے احسان فرما دیتا ہے تے میں نو یاد آئے شیخ القرآن آندھنے دو انعام خداوند کیتے تے اوپر اہل ایمان اللہ ایک قرآن محمد دوجا اے سرور دوئے جہاں اللہ ذوالجلال نے مہربانیاں فرما دیتیاں اپنا آخری پیغمبر بیج دیتا چھوٹیاں موٹرہ یار تو چپ ہی رہو میں نو بابے ابو بیرو بلان دیو میں نو یاد آئے مولانا محمد شریف الہبادی اللہ استاد جی دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ انہاں دی قبر نو نور نہ منور فرمائے اے جن آواز انداز نے نا اے اللہ انہاں لئی صدقہ جاریہ بنا دیتا ہے انشاءاللہ او بڑے محبت دے نال میرے پیغمبر دی پیدائش دے آقا دے آن تے شیر پڑھیا کر دے فرمایا کر دے جنیا آمنہ نے ڈالال سونا جڑیا آمنہ لے ڈالال سونا پتر جگ وچ انج کسے مائی دا لئی پیتا شیر حلیمہ دا حلم ہویا مرتبہ جگ وچ انج کسے دائی دا لئی دیندی لوریاں شیمہ محبتہ تھی ڈٹھا پیار انج بین رضائی دا لئی اور جنوں ویکھیا کلے جڑے ٹھنڈ پہ جائے او باویں جنیا میری مائی دا لئی میرے محبوب پیغمبر نو اللہ پاک نے مبعوث فرمایا ہے اللہ پاک نے سونے پیغمبر نو دنیا تے بھیجے ہے نبوت عطا کر دیتی ہے رسالت عطا کر دیتی ہے اور اللہ پاک نے اپنے پیغمبر دے سینے تے قرآن اتار دیتا ہے آمنہ دے لال دی نعمت بھی رب نے عطا کیتی ہے اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیغمبر دے نال اس امت دے مہربانیاں کر کے
اپنا کلام قرآن بھی پیغمبر پاک دے سینے تے نازل فرمائے. دو انعام رب نے دیتے نے, ایک اللہ پاک نے اپنا کلام دیتا ہے, ایک اللہ پاک نے سونا محمد پاک دیتا ہے صلی اللہ علیہ وسلم. فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم. فرمایا لوگو جڑا میں اپنا پیغمبر تواڈے والے بھیجے ہے, او پیغمبر ایک مشن لے کے آیا ہے. سارے بولو کی لے کے آیا ہے؟ جشن نہیں. او میاں تیرے ملک اندر مشن مصطفیٰ جشن مصطفیٰ ہے. میرے مصطفیٰ جشن لے کے نہیں آئے, میرے مصطفیٰ مشن لے کے آئے نے. جے تینوں میرے محبوب دی آمد دے پیار ہے, جے تیرا دل راضی ہے, پھر جشن نہیں, میرے مصطفیٰ دے مشن نو اپنا, میرے پیغمبر دے مشن نو عام کر, میرے پیغمبر دے مشن دی تبلیغ کر, میرے پیغمبر دے مشن دے پروگرام کر, تاکہ آمد مصطفیٰ دے مل پہ جائے. نعرہ تکبیر, عظمت مصطفیٰ, شان مصطفیٰ, شان رب العالمین حضرت مولانا محمد عثمان ساجد صاحب. اللہ زندہ باد. غور کرنا بھائی, میرے پیغمبر نو اللہ پاک نے مشن دے کے بھیجے آئے. میں اپنے عنوان والے آ رہے ہیں, غور کری. اے تے تینوں بیدار کرن لئی اپنے نال جوڑن لئی چار گلاں کیتیاں نے. ادھر تک میرے والے میرے پیغمبر مشن کی لے کے آئے نے. فرمایا یتلو علیہم آیاتی. اللہ دے پاک پیغمبر اللہ پاک دا قرآن سنان آئے نے. میرے پاک پیغمبر قرآن سنان آئے نے. اس امت تک رب دا کلام پہنچان آئے نے. اللہ پاک دی وحی پہنچان آئے نے. میرے محبوب پیغمبر نے پھر دن رات قرآن پڑھے آئے. میرے پیغمبر نے مکے والیاں نو قرآن سنائے, مدینے والیاں نو قرآن سنائے. آمنہ دلال نے اپنی امت تک اللہ دی وحی پہنچا دیتی, اللہ دا پورا دین پہنچا دیتا ہے, رب دا پورا کلام پہنچا دیتا ہے. یہی وجہ ہے حجۃ الوداع دے موقع تے جگاں دے پیر اونٹنی تے سوال نے آپ اینڈ کر کے میدان عرفات دے اندر کھڑے نے. آپ فرماندے نے اے میرے یارو اج مینوں دسو تواڈے تک میں دین پہنچایا ہے کہ نہیں, دین پہنچان دے حق ادا کیتے نے کہ نہیں. دین تواڈے نا بچے نو یار پھوڑ دیو, اٹھو یار دو جنے پاسے ہو جاؤ. نہ باہر نہ کڈو, انہاں تو علاوہ بھی ساڈا گزارا نہیں. پتراں تو علاوہ گزارا ہو سکدا ہے جی؟ اے نہ ہون گے تے ساڈیاں مسجداں کیویں آباد ہون گے؟ دبکانا نہیں محبت رب. بس تسی نا پترو ادھر میرے ول تسی سبحان اللہ آکھنی نہیں. لا واحد مولوی آیا جڑا بچیاں نال بھی تسی سبحان اللہ آکھنی نہیں. آ میرے نال بابے بولیں گے, میری تقریر ہی بابے ورگی. غور کرنا میرے والے توجہ کرنا. ساڑی تقریر نا آ بالا بڑا نو کام نہیں دیندی, کیونکہ اے تے بہندے نے کھیں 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 واسطے او ساڑے کو گل نہیں بندی. ساڑی تے گل ہے نا سفید داڑیاں والیاں نال, اینا جواناں نال, تاکہ جڑا سفر کریدا ہے نا اینا مول پے جائے. جڑے تسی خرچ کر دیو نا تواڈے بھی مول پے جان. ادھر ویکھیا جے میرے والے اللہ پاک دا قرآن میرے محبوب پیغمبر عرفات دے میدان دے اندر کھڑے نے. آپ فرماندے نے میرے یارو کیا میں تواڈے تک دین پہنچایا ہے کہ نہیں, دین پہنچان دے حق ادا کیتے نے کہ نہیں. میرے پیغمبر دے یاراں نے ہاتھ چک لے, سونے محبوبا تسی دین پہنچان دے حق ادا کر دیتے نے. آملہ دلال نے تین وار آسمان والے انگل بلند کیتی. فرمایا مالکا تو گواہ ہو جا, اللہ تو گواہ ہو جا, اللہ تو گواہ ہو جا. جڑیاں تو اپنے نبی
کیتے ہوئے ڈیوٹیاں لگائیاں نے تیرے پیغمبر نے ڈیوٹیاں پوریاں کر دیتیاں نے تیرے پیغمبر نے ذمہ داریاں پوریاں کر دیتیاں نے یاتلو علیہم آیات میرے پیغمبر امت نو قرآن سنان آئے اللہ دا قرآن رب دا پیغام اللہ دی وحی لے کے آئے اور قرآن سنان دا مقصد کیے میرے پیغمبر دلال نبوت دا مقصد کیے آمنہ دلال دا دنیا تے عام دا مقصد کیے فرمایا یتلو علیہم آیاتی وَيُزَكِّيهِمْ میرے پیغمبر قرآن پڑھ پڑھ کے تے لوگاں دا تزکیہ کرن آئے نے لوگاں دا تزکیہ کرن آئے نے حسین خان دے باسیو تزکیہ دا کی معنی ہے تزکیہ دا معنی ہے کسے چیز نو تو دینا تزکیہ دا معنی ہے کسے جگہ تو سیائی نو تو دینا تزکیہ دا معنی ہے کسے چیز نو صاف کر دینا تزکیہ دا معنی ہے جالے اتار دینا تزکیہ دا معنی ہے زنگ اتار دینا تزکیہ دا معنی ہے جڑی چیز دے گند مٹی لگ جائے انہوں صاف کر کے تے اصل چیز نو سامنے کر دینا اصل چیز نو واضح کر دینا تزکیہ دا معنی ہے جالے اتارنا سیاہیاں اتارنا بلکہ قرآن کہندہ ہے تزکیہ دا معنی ہے بند کمریاں نو کھول دینا زنگل دا تالیاں نو توڑ دینا اے تزکیہ دا معنی ہے اور میرے عنوان شروع ہو گیا جے ادھر ویکھیا جے میرے پیغمبر لوگاں دا تزکیہ کرنا ہے نے تزکیہ کنوں تزکیہ قادہ کرنا ہے نے اللہ پاک نے ہر بندے دا دل بنایا ہے تے دل اللہ پاک نے بندیاں دا بڑا سونا بنایا جے دل اللہ پاک نے ہر بندے دا روشن بنایا جے دل اللہ پاک نے ہر بندے دا چمکدا بنایا جے اینا تیرا چہرہ سونا نہیں جنہ اللہ پاک نے تیرا دل سونا بنایا ہے اور دل تے تیرے وجود وچ او ٹکڑا ہے جیڑا رب نو بڑا پیارا لگتا ہے جیڑا رب نو بڑا سونا لگتا ہے او قصوریا کنے کو سونا لگتا ہے حدیث صحیح مسلم شریف دی آمنہ دلال فرماندے نے اللہ پاک کسے بندے دے چہرے والے نہیں ویکھ دے اللہ پاک کسے بندے دے مال والے نہیں شکل والے نہیں ویکھ دے اللہ ذوالجلال جدوں وی نظرہ مار دے اپنے بندے دے دل تے نظرہ مار دے اللہ پاک اپنے بندے دے دل نو ویکھ دے نے اور رنگ دی رب نو کوئی پرواہ نہیں تیرے گورے رنگ دی رب نو کوئی پرواہ نہیں تیرے کالے رنگ دی رب نو کوئی پرواہ نہیں تیرے لمبے قد دی رب نو کوئی پرواہ نہیں تیرے زور والے بازواں دی رب نو کوئی پرواہ نہیں تیری باڈی بلڈر ہون نہ رب نو کوئی پرواہ نہیں تیرے حسن و جمال دی رب نو کوئی پرواہ نہیں عرشاں والا ویکھ دئی تے تیرے دل والے ویکھ دے رب دیاں نظراں تے بندیاں تیرے دل تے لے اے دل تے اللہ پاک نے ہر دا روشن بنائے اے دل تے اللہ پاک نے ہر دا چمکدا بنائے اے دل تے اللہ پاک نے ہر دا سفید بنائے اے دل تے اللہ نے ہر دا پاک بنائے پر گناہ کر کر کے ظلم کر کر کے اے نا دلاں تے سیاہیاں چڑھا لیاں نے اے نا دلاں تے جالے چڑھا لینے اینا دلاتے کفر دے تاڑے لگا لینے کدے شرک دے زنگ لگ گئے لے کدے بدعات دے زنگ لگ گئے لے کدے رسم رواجاں دے زنگ لگ گئے لے کدے سود دا زنگ لگ گئے کدے زنا دی سیائی دل تے چڑھ گئی ہے کدے بے حیائی دے تاڑے دل تے لگ گئے لے اے دل گندے ہو گئے گناہاں دی وجہ تو کیونکہ گناہ ہے ہی گندی چیز دا نام ہے گناہ ہے ہی نپاک چیز دا نام ہے گناہ گندے جڑا دل تے چڑھ جائے چمک دے دل دی روشنی ختم کر دیندہ ہے جڑا دل تے چڑھ جائے روشنیاں مکا دیندہ ہے چاڑے چڑھا دیندہ ہے دلانو تاڑے لگا دیندہ ہے فرمایا لوگو میرے پیغمبر دے آن تو پہلے لوگاں دے دلان تے زنگ چڑھ گئے لوگاں دے دلان تے تاڑے لگ گئے لوگاں دے دلان تے گناہاں دی وجہ تو سیاہیاں چڑھ گئیاں یاتلو علیہم آیاتی
وَيُزَكِّيهِمْ تے میرے پاک پیغمبر نے قرآن پڑھ پڑھ کے تے لوگاں دے دلاں نو روشن فرما دیتا ہے میرے پاک پیغمبر نے صفائیاں کر دیتیاں او جڑے مشرک سن او مواحد بن گئے جدو تزکیہ میرے پیغمبر نے کیتا ہے جدو قرآن میرے پیغمبر نے سنائے جدو اللہ دی وحی میرے پیغمبر نے سنائی جڑے مشرک سن او مواحد بن گئے جڑے بدعتی سن او سنتاں والے بن گئے جڑے چور سن پہرے دار بن گئے جڑے ڈاکو سن او رکھوالے بن گئے جڑے عزتاں دے رکھوالے او ہر دی تھی نو اپنی تھی سمجھن والے بن گئے ہر دی بہن نو اپنی بہن سمجھن والے بن گئے زانی حیادار بن گئے ماواں نو ذلیل کرن والے ماواں دے پیراں تھلوں جنت لبن والے بن گئے بیٹیاں نو زندہ درگور کرن والے بیٹیاں نو سینے لگان والے بن گئے او میاں ابو بکر آئے تے صدیق بن گئے عمر آئے فاروق بن گئے عثمان آئے ذوالنورین بن گئے علی آئے تے مرتضی بن گئے حیدر قرار بن گئے حضرت عبداللہ آئے مفسر قرآن بن گئے ابو ہریرہ آئے حافظ حدیث بن گیا رنگ کالے وال گندریلے نے او ہے غلام پر جدو دل دا تزکیہ ہویا جدو دل چمکے بلال ٹردا زمین دے پیرا دی آواز ارشد سیتے جا وَيُزَكِّيهِمْ میرے پیغمبر لوگاں دے دل صاف کرنا ہے آج میاں جشن سے بڑے بنائے نے میرے پیغمبر دا مشن کے لوگاں دے دل گناہوں تو صاف کیتے جان آج تمہیں پرکھنا ہے اہل حدیث ہے تاں بھی سونے دیوبندی ہے تاں بھی سونے تو بریلوی ہے تاں بھی سونے عالم ہے تاں بھی سونے حاجی نمازی ہے تاں بھی سونے اور بھائی آج ویکھئے میرے مصطفیٰ جڑا مشن لگ کے آئے کہ لوگاں دے دل گناہوں تو صاف کیتے جان آج میرا تیرا دل گناہوں تو صاف ہویا ہے کہ اومیں دئی ہے تزکیہ نفس میرے پیغمبر دی آمد دا مقصد لوگاں دا تزکیہ کرنا ہے لوگاں دے دلان نو گناہاں تو اینا دلان میں توحید دا نور پیدا کرنا ہے سنت دا نور پیدا کرنا ہے اس دل وچ نماز دا نور پیدا کرنا ہے اور میاں اس دل وچ میرے پیغمبر دی حدیث دا نور پیدا کرنا ہے قرآن دی تلاوت دا نور پیدا کرنا ہے حیا دا نور پیدا کرنا ہے عزت غیرت دا نور پیدا کرنا ہے اس کے حلال دا نور پیدا کرنا ہے آج دیکھئے اور چہرے تے چمک گئے کریمان دے نالے چہرے تے خوبصورت ہو گئے بیوٹی پارلر تے جان دے نالے اور چہرے تے جناب تون نال صاف ہو گئے کیا میرے پیغمبر دی آمد نال رب دے قرآن دے مصطفیٰ دی حدیث نال دل بھی صاف ہوئے کہ نہیں ہوئے آؤ مسئلہ ہے جنوں بیان کر لئی میرا رب 10 قسمہ چک رہا جنوں بیان کرن لی رب نے وَالشَّمْسِ وَضُحَاهَا وَالْقَمَرِ إِذَا تَلَاهَا وَالنَّهَارِ إِذَا جَلَّاهَا وَاللَّيْلِ إِذَا يَغْشَاهَا وَالسَّمَاءِ وَمَا بَنَاهَا وَالْأَرْضِ وَمَا طَحَاهَا وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا ایک قسمہ نے رب دے قرآن دیاں اٹھان والا رب آپ اللہ پاک نے اینیاں قسمہ اٹھا کے فرمایا قد افلا من زکاہا او دنیا والے ہو میں تو اڈا رب کہہ رہے ہیں کامیاب وہ بندے ہونگے جنہ اپنے دلانو صاف کر لیا وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا اور ناکام ہو گئے برباد ہو گئے ذلیل ہو گئے بندے جنہ اپنے دل نو گناہوں تو صاف نہیں کیتا اصل کامیابی
دل دی پاکیزگی نال ہے، دل دی صفائی نال ہے۔ ساڑے ہاں تے کامیابی کو کوٹھی بنا لے او کامیاب، کوئی جناب گڈی چنگی لے لے، کوئی دنیا کسی دا نام بن جائے، کوئی الیکشن جت جائے، کوئی چودھری بن جائے، کوئی ڈیرے دار بن جائے، ایمان دے نالے نعمتہ ملن تے اللہ دا انعام ہے۔ کیوں جی؟ ایمان دے نال، نماز روزے نال، جے رب دے نعمتہ ملن اللہ رزق دے دے عزت دے دے، ایمان دے نال چیزاں ملن تے رب دا انعام ہے۔ ورنہ لوگو اللہ دی قسم ہے اے کامیابی نہیں، نہ اے مال کامیابی ہے، نہ اے چودرہ کامیابی، بلکہ پڑھ اللہ پاک دے قرآن دا 29 پارے، سورت دا نام سورت الحاقہ۔ اے سورت دے اندر اللہ پاک نے 2 جماعتاں دا ذکر کیتا ہے۔ ایک جماعت ہوئے جنہوں اللہ پاک نے سجے ہاتھ دے اندر ہوندا نامہ اعمال دینا ہے، یعنی جنتی جماعت ہے، انہوں جنت دا ٹکٹ مل گئے، انہوں نامہ اعمال سجے ہاتھ وچ مل گئے، انہوں اللہ دی رضا مل گئی، انہوں اللہ دی خوشنودی مل گئی۔ تے دوجی جماعت ہے او ہے جنہوں کھبے ہاتھ دے اندر نامہ اعمال ملنا ہے، اے نامہ ہے انہوں جہنم دا ٹکٹ مل گیا، اے نامہ ہے او بندہ برباد ہو گیا۔ جنہوں جنہیں کتاب نامہ اعمال کھبے ہاتھ وچ دیتی جائے گی، اے کون بندے اپنے منہ اقرار کرنگے قرآن دیا بولیاں، کہنگے اغنانی مالیا، اور دنیا والے ہو، دنیا تے میں بڑا مالدار سا، میرے کول مال و دولت بڑے، اس مال نو جمع کرن لگیا، نہ میں حلال ویکھے نہ میں حرام ویکھے آئے، نہ میں چوری ویکھی نہ میں ڈکیتی ویکھی، مال آنا چاہیے جویں مرضی آئے، میں مال جمع کردا رہا، مال جمع کردا رہا کہ دنیا وچ میرا نام بن جائے۔ ماغنا انی مالیا، اور دنیا والے ہو سن لو، دنیا میں تے بڑا میں مالدار سا، پر آج میرے مال نے میں نو کوئی فائدہ نہیں دے دیتا۔ مال اس بندے دے ہی کام دینا ہے جن دے بارے مسلم دی حدیث ہے، آپ نے فرمایا درم و دینار دا بندہ ہلاک ہو گیا، برباد ہو گیا، اور آپ نے فرمایا او کامیاب ہو گیا۔ ادھر ویکھیا جے، ادھر تکیا جے، میرے مصطفیٰ دی حدیث دا ترجمہ آپ نے فرمایا جنہیں انج بھی دیتا اللہ دے راہ وچ، جنہیں انج بھی دیتا، جنہیں انج بھی دیتا، جنہیں انج بھی دیتا، کہ جو رب نے دیتا ہے اللہ دے راہ وچ لٹائی جا رہا ہے۔ آویندے ہو نا کئیاں دا مال کنجریاں تے خسریاں تے کنجر خانیاں تے کئیاں دیاں زندگیاں گزر جاندیاں نے، ہر سال ہر مہینے اللہ دے دین دے مبلغ بنا کے ان عالمات دے خرچ کر کے تے دعوت و تبلیغ نو عام کر دینا۔ اے وانڈ اپنی اپنی کئیاں دا کنجر کھاندے نے، کئیاں دا عالم کھاندے نے۔ کنجر کھان گے قیامت نو تو کنجران نال آج عالمہ دے لنگائے گا، عالم تیرے دیتے کپڑے پہن کے نماز تینوں پڑھائے گا، جمعہ پڑھائے گا، تیرے پیسے اندھی کتابہ خرید کے حدیثاں سنائے گا، اور کل قیامت نو اللہ تینوں ساتھ بھی انہا علماء دا عطا کر دے۔ اپنے اپنے مساجد دے اپنی اپنی جگہ دے علماء تے خرچ کریا کر، خدا دی قسم تیرے تو وڈا خوش نصیب کوئی نہیں جے تیرا پیسہ دین والے ہیں تے لگے۔ حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ، سلطان المناظرین، استاد العلماء، کسے بندے نے انہاں دے کر ریڑے تے نا گندم پیجی، انہاں کہا میرے کر سوٹ دے تے او جڑا لے کے گیا سی نا، او بندے دا جڑا کوئی کمیار سی یا کمی سی، انہیں آکے نا شکایت دے طور تے انہیں جی تسی تا چودھری صاحب دانے کلے سان مدرسے تے مولی صاحب نے اپنے گھر سٹا لینے، او بندے نے نا این کر کے چوڑی چک لی، آلہ مالکا تو مینوں کڈا خوش نصیب بنایا ہے کہ میرے دانے فوراں قبول کر لے نہیں۔ او بندہ کہندا چودھری صاحب میں تے اونج دسیا تسی گل ہور پاسے لے گئے، کہن لگے او دین دے بچیاں واسطے بھیجے سن، پتہ نہیں انہاں وچوں کوئی عالم بننا ہے کہ نہیں، میرے دانے بھیجے روپڑی صاحب کھان تے مناظرے کرن تے میرے تو وڈا خوش نصیب کون ہے؟
تو شکر کر اج بھائی معذرت دے نال مینوں کسی عالم تواڈے کسی خطیب نہیں کیا، اے میرا درد دل ہے۔ اج تیرے مدارس تے مساجد اجڑ گئی ہیں اس وجہ تو کہ علماء تیرے معاشرے اندر کمزور ہو گئے نے۔ علماء دیاں اولاداں دین والے کیوں نہیں آ رہیاں؟ تیرے معاشرے وچ علماء غریب طبقہ۔ میں پچھلے سال ریسرچ کیتی، کتنے ایسے عالم سن جنہاں قربانیاں نہیں سن کیتیاں۔ میں ایک جماعت کے اندر درس دین لگیا، میں نے پتہ لگ گیا، میں کہا تھی سارے رل کے مر جاؤ کہ تھوڑے خطیب نے قربانی نہیں کیتی، تھوڑا مال کس کرے؟ فتوے چکی پھر دینے، لو جی مولی کھا گئے، مولی کھا گئے، اور تینوں دین سکھایا سی ان علماء نے۔ اج علماء دیاں اولاداں کیوں نہیں دین والے آ رہے؟ ایک عالم ساری زندگی دین دی خدمت، امامت، مساجد زندگی گزارے تے اپنے دو مرلے نہ بڑھا سکے، کیا ان دی اولاد عالم بنے گی؟ میں ہاتھ بد کے نا آج حسین خان دے آج جڑا مجمع لگیا میں نے اپیل کرنی، اللہ دا واسطہ جے نکیاں نکیاں ٹکساں کر کے نکے نکے علماء تے گلے شکوے کر کے علماء دے دل نہ دکھایا کرو، علماء نو دین تو متنفر نہ کرو کہ دے نہ ہوئے کہ اپنے گھر دا دروازہ علم والوں بند کر جا۔ میں پچھلے جمعے اندر نا اتفاق نے میرا عنوان آخری 15 منٹ بن گیا، جمعے تو بعد ایک جوان میرے سامنے رون لگ پیا، میں نو کہنے لگا حضرت میں عالم دین دا بیٹا، میں بھی حافظ عالم نہیں بن سکیا، میرے پرا بھی نہیں بن سکے، پوچھو وجہ کی ہے؟ میں کیا جوانا دس؟ کہنے لگا مولانا میرے باپ نو بڑھاپے اندر جدو میرے باپ نے حالے تکر نہ کوئی مکان بنایا سی نہ کوئی کاروبار بنایا سی، زندگی ایک مسیطے گزار دیتی، او بڑھا ہویا، جماعت کہنے لگی پانڈے چکتے چلا جا، ساڑھے بندے انہوں تیری سمجھ نہیں ہوندی، اور ساڑھے باپ نو جدو تکے پہ اسے رات میرے باپ نو دل دا اٹیک ہویا تے ابا جی فوت ہو گئے سا۔ اب آئی نہ شکوے کرے کر نکیاں نکیاں گلان، مولی صاحب انج کیوں کیتا ہے، مولی صاحب انج کیوں کیتا ہے، تینوں کی پتا تیرے نہ دو جملیاں دی وجہ تو اس بندے دے دل تے کنی تکلیف ہو رہی ہے، اور آئندہ اپنی نسل نو دین تو روک دے گا کہ اتھے دے علم والیاں دی قدر ہی کوئی نہیں۔ اہل حدیثوں اللہ دا واسطہ جے اپنے علماء دے قدردان بن، اپنے آئمہ دے، اپنے قرائے کرام دے، اپنے اساتذہ کرام دے، اپنی مسجد دے لوگاں دی قدر کریا کرو، خوش ہویا کرو کہ تہاڈا پیسہ دین والیاں تے لگے۔ فرمایا ما غنانی مالیا، اے دنیا دا مالدار آپ کہہ رہے ہیں کہ میرا مال اج میرے کم نہیں آیا، تے دوجی کامیابی عزت ہے نا۔ فرمایا حلقانی سلطانیہ، اپنے منہوں کہہ رہے آئے آندا ہے دنیا وچ میں بڑا بڑا چودھری ڈیرے دار تے بڑا میرا نام، لوگ میں نو سلام کر کے لگ دے، لوگ میری عزت بڑی کر دے، پر وہ چودھرہ میریاں دنیا چ رہ گئیاں، بلکہ دنیا دیاں انہاں چودھرہ دی وجہ تو آج میں برباد ہو گیا دے، میری چودھر میں نو ہلاک کر دیتا ہے۔ میں سلام کرا اس نمبردار نو، اس چودھری نو جڑا چودھری نمبردار بھی ہے تے 5 وقت دا نمازی بھی ہے، جڑا نمبردار بھی ہے، چودھری بھی ہے، علاقے اندر عزت دار بھی ہے، تے غریباں نو سلام لیندا ہے، غریباں دے کم آندا ہے۔ ورنہ اے جڑیاں دو کامیابیاں پیسہ تے عزت، جے ایمان نہیں تے بربادی۔ اصل کامیابی کی ہے؟ فرمایا قد افلح من زکاہا، اصل کامیابی ہے اللہ پاک تیرے دل نو صاف کر دینے، اور تیرے دل وچ نماز دی محبت آ جائے۔ ایک بندے کو دنیا دے اندر کئی مربے تے کوٹھیاں بلڈگاں جائیداداں نے، ارباں خرباں دا مالک ہے، اوندے کول نماز دی دولت کوئی نہیں۔ جے تو 5 ٹائم دا نمازی ہے تو مزدور کیوں نہیں؟ تو
تو غریب کیوں نہیں؟ اللہ دی قسم ہے ایسے چودھری تے ڈیرے دار تیریاں جتیاں دا مقابلہ بھی نہیں کر سکتا ہی۔ جے تینو رب نے نماز دی دولت دیتی ہے، جے رب نے تینو قرآن دی دولت دیتی ہے، جے رب نے تینو داڑھی دی دولت دیتی ہے، جے رب نے تینو نیکیاں دی دولت دیتی ہے، او میاں تے دنیا دے 4 دن اوکھے سوکھے گزر جانے لی اینا دنیا دیاں دولتاں تے عزتاں دے پیچھے لگ کے اپنا ایمان برباد نہ کری۔ اے کوئی فخر والی شے نہیں ہوئے تے رب دیاں مرضیاں نے، اور کتے گزر مطابق بھی بہت مشکل، کدے اگے ورتان دے چھڑنا ہے، نہ دے تے چاندی دی چھاپ کدرے، کدے سونا گلبان دے چھڑنا ہے، کدے ٹاکیاں پاٹیاں گالے اندر، کدے ریشم ہنڈان دے چھڑنا ہے، اور دل کرے پیغمبر نو روگ لاوے، تندرستی فرعون دے چھڑنا ہے، اور تندرست جے کسے نو رب رکھے نہیں کر کوئی اس نو بیمار سکدا، کل تاخ دینے جھوٹ بول دینے، کوئی لیک وچ میک نہیں مار سکدا۔ اصل کامیابیاں مال نہیں ہو، اصل کامیابیاں دنیا دی عزت نہیں ہے، اصل کامیابی کی ہے اللہ پاک تیرے دل نو روشن کر دینے، اور دل کالا کیویں ہوندا ہی سن لو تے آمد نال میرے پاک پیغمبر فرمانے جدو بندہ ایک گناہ کردا ہے، ادھر ویکھیا جے، جدو بندہ ایک گناہ کردا ہے اللہ اپنے بندے دے دل تے ایک نقطہ لگا دیندے نے، جے بندہ توبہ کر لوے نیکیاں کر لوے رب کولوں معافیاں منگ لوے تے اللہ گناہ معاف کر دیندے دے۔ ایدے مینوں علامہ ابن قیم دا قول یاد آئے، فرماندے نے کیویں پتہ لگے کہ بندے دی نیکی قبول ہو گئی ہے تے کیویں پتہ لگے کہ مینوں گناہ دی سزا مل گئی، دنیا تے کیویں پتہ لگے؟ کیوں نہیں پتہ لگنا چاہیے نا؟ کڈی اہم گل ہے، کڈی ضروری گل ہے، بھی پتہ ہی لگ جائے کہ میری نیکی قبول ہو گئی ہے۔ علامہ ابن قیم فرماندے نے ایک نیکی تو بعد اللہ تینوں پھر نیکی دی توفیق دے تے نولی ما تولا، سمجھ لے اللہ نے تیری پچھلی نیکی قبول فرما لی۔ ایک گناہ تو بعد تو پھر گناہ کیتی جا رہے ہیں، سمجھ لے اللہ نے تینوں دنیا تے پہلی سزائے دیتی ہے کہ تیرا نیکیاں والوں منہ موڑ کے تیرا دل ہی اللہ پاک نے برائیاں والے ٹور دیتا ہے، اللہ نے تینوں اپنے دربار تو ہی ددکار چھڑیا ہے۔ اے نا کہ اگر میں نماز نہیں پڑھدا میں اللہ مالک تیرے دل نو ہی اتنا گندا بنایا کہ تینوں اپنے در تے آنا قبول ہی نہیں کردا کہ گند میرے بوئے تے آ جائے۔ میرے پیغمبر فرماتے ہیں ایک گناہ کیتا ہے ایک نکتہ، دوجا گناہ کیتا ہے دوجا نکتہ، فرمایا جدو تیجا گناہ کردہ ہے تے 3 نکتے لگ دینے تے اللہ پاک پورے دل نو ہی کالیاں کر دیندے نے۔ حسین خان دے باسیو ایدر ویکھے آجے جتے 3 گناہاں نال دل کالے ہوندے نے، میں تے تو اپنے گریبان وچ ویکھیے میرے تیرے دن تے راتاں کیویں پیاں گزردیاں نے، میریاں جوانیاں کیویں پیاں گزردیاں نے، میرے تیرے بڑھاپے کیویں گزردے پہلے، میرے تیرے کاروبار تے معاملات کیویں پہ گزردے نے، مینوں تے تینوں اپنے گناہاں دا پتہ ہی کوئی نہیں۔ پھر میرے پیغمبر نے قرآن دی آیت پڑھی، سورۃ المطففین پڑھی، فرمایا کلا بل ران علی قلوبہم، فرمایا اللہ پاک نے نہ بندیاں دے گناہاں دی وجہ تو انہاں دے دلاں تے اللہ پاک نے ران چڑھا دیتی ہے، اللہ پاک نے سیاہیاں چڑھا دیتیاں نے، اللہ پاک نے انہاں دے دل کالے کر دیتے نے۔ شیخ الحدیث استاد العلماء حضرت مولانا حافظ عبد الرحمن مناوی صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے، ادھر میرے والے تو
مارو بھائی نعرہ جی ہونا مارنا اور کرنا بھائی میرے والے علماء اہل حدیث کہو زندہ باد ہے، علماء اہل حدیث، اکابرین اہل حدیث. ادھر میرے والے غور کرنا. میرے پیغمبر نے میری آخری باتاں شروع ہو گئی ہیں، پچھو خطیب آ جائے تو انہاں مانا بھی ہوں تسی اب کلوزنگ شروع کر دیو. کیوں جی نالے تسی بھی تے تھک گئے ہو نا، اے جے موضوعوں تے بندہ تھک جاتا ہے. غور کرنا میرے والے. میرے پیغمبر دی حدیث ابو داؤد اندر آپ نے فرمایا جدو بندہ 3 جمعے چھاڑتا ہے اللہ پاک اندے دل تے مور لگا دیندے نے. میاں جدو دلاں تے موراں لگ جان، جدو دلاں تے تاڑے لگ جان، او تو رب دا قرآن کہندا ہے انہاں دلاں تے واز اثر نہیں دے کردا، نہیں یقین تے پڑھ رب دا قرآن. فرمایا ان الذین کفروا سواء علیہم انذرتم ام لم تنذرہم لا یؤمنون. فرمایا میرے محبوب جی انہاں میرے باغیت نا فرمانا نو واز کرو یا نہ کرو، انہاں نو قرآن سناؤ یا نہ سناؤ، انہاں نو ڈراؤ یا نہ ڈراؤ، سواء علیہم انہاں تے برابر ہے. اے تقریرہ سنن پھر بھی ہو جائے، نہ سنن پھر بھی ہو جائے، انہاں ایمان نہیں لے اونا وجہ کی ہے. فرمایا خاتم اللہ علی قلوبہم، اللہ پاک فرمانے میں انہاں دے دلاں تے موراں لگا دیتیاں نے. اور ادھر میرے والے تکی، اور جس دل تے مور لگ جائے اس دل تے قرآن اثر نہیں کردا. تے ہن میں تے تو اپنا محاسبہ کریے، اپنا تزکیہ کریے کہ مینوں تینوں کنی دیر گزر گئی ہے داڑھی دی سنت دی حمیت فضیلت سن دے آؤ اسی آج ذکر کیوں نہیں رکھی. مینوں تینوں کنی دیر گزر گئی ہے بے نماز دا انجام سن دے آ، نماز دی فضیلت سن دے آ. کیا میرے تیرے دل نے مینوں تینوں نمازاں تے مسجداں لے ٹورے ہے کہ نہیں ٹورے آئے؟ پیغمبر پاک نے جنہ چیزاں تو منع کیتا ہے کیا میرا تیرا دل رکے کہ نہیں؟ جنہ چیزاں دا حکم دیتا ہے اونا چیزاں نو اسی اپنایا کہ نہیں؟ جے تیرے دل تے قرآن دیئے تا اثر نہیں کر دیا، میرے پیغمبر دیاں حدیثاں اثر نہیں کر دیا، تے بہ کے شکوے کر لے. علماء دی زبان وچوں تاثیر مک گئی. اے علماء دی گستاخی ہے، علماء دی توہین ہے، علماء تے تیرا بہتان ہے. تینوں نہیں پتا کہ تیری جماعت وچ بڑے بڑے ولی بیٹھے نے، تیری جماعت وچ ولی کامل قاری صہیب میر محمدی جیسے باعمل خطیب، تیری جماعت وچ ولی کامل عبید الرحمن محسن جیسے ولی خطیب، تیری جماعت اندر مناظر اسلام حافظ عمر صدیق جیسے ولی خطیب، تیری جماعت اندر اللہ دے ولی عبد المنان راسک جیسے خطیبہ دے بیانات، اور علامہ سید سبتین شاہ نقوی صاحب سے خطابات، اتنے اکابر علماء، اتنے شیوخ علماء دے بیان سن کے تو آکھے تیرے دل تے اثر نہیں کردا. آکھے علماء دی زبان میں تاثیر مک گئی. علماء دی زبان میں تاثیر نہیں بلکہ رب دا قرآن کہندا ہے اللہ پاک نے تیرے گندے گناہاں دی وجہ تو تیرے دل تے مور لگا دیتی ہے. تو جتنے مرضی نیک لوگاں دیا تقریرہ سنی جا تو ٹس تو مس نہیں ہونا. کنے ایسے لوگ نے زندگیاں گزر گئیاں جلسیاں سن دیا نمازی نہیں بنے، داڑیاں والے نہیں بنے، گانے نہیں چھڑے، فحاشی دے انڈے نہیں چھڑے، انہاں دی خوشی غمی سنت دے مطابق نہیں ہوئی. میں پوچھنا چاہنا تینوں زندگی گزر گئی قرآن حدیث سن دیا، وہ قرآن کتھے جا رہے حدیث کتھے جا رہی جے تیرے دل تے اثر نہیں ہو رہے؟ بلکہ اللہ پاک دے قرآن دے گھور مقام سن لو. فرمایا فَلَا يَتَدَبَّرُونَ الْقُرْآنَ. اللہ پاک فرما ادھر دیکھو یار قرآن کہہ رہا ہے، اللہ پاک فرماندے نے میرے قرآن تے غور کرو.
میرے قرآن نو پرکھو، میرے قرآن نو سمجھو، میرے قرآن تے تدبر کرو۔ قرآن پاک پیغام کی دے رہے، اعلان کی کر رہے، قرآن نو سمجھو۔ قرآن شگل لئی نہیں، قرآن کنا دے چسکیاں لئی نہیں، بلکہ قرآن آئے نو سمجھیا جائے، اینو ایندے تے غور کیتا جائے، اس تے عمل کیتا جائے، اینو پڑھیا جائے، اینو سکھیا جائے، ایندے آکام نو منیا جائے۔ فرمایا مالا قلوب اقفالوا، قرآن پاک اندر دو مقام تے الفاظ آئے لے۔ اللہ پاک فرماندے نے قرآن نو سمجھو، جے تسی قرآن نو نہیں سمجھے کدے تواڈے دلاں نو تالے تے نہیں لگ گئے، تالا لگ جائے، الماری بند اندر کوئی چیز نہیں جا سکتی، کمرہ بند اندر کوئی چیز نہیں جا سکتی۔ میرے پاک پیغمبر لوگاں دے دلاں دے تالے توڑن آئے نے، آمنہ دے لال لوگاں دے دلاں دے زنگ اتارن آئے نے، میرے پیغمبر سیاہیں ختم کرن آئے نے، جالے ختم کرن آئے نے، اور یہی کامیابی ہے۔ فرمایا قد افلح من زکاہا، کامیاب او بندے ہونگے جنہاں نے اپنے دلانوں گناہوں تو صاف کر لے۔ اور قرآن دے کو اور مقام سن لو، فرمایا قد افلح من تزکا، کامیاب ہو گیا جنہیں اپنا تزکیہ کر لے۔ آؤ گل مکائیے بھائی، دل کردہ ہے کہ دل صاف کریے، کیوں نہیں سارے نہ کردہ؟ اللہ میرے توڑے دلہ نو صاف کر دے، اللہ میرے توڑے دلہ نو روشن کر دے۔ فرمایا جنہ لوگاں دے دل چاندے نے کہ صاف ہو جان، روشن ہو جان، یا اللہ کوئی فارمولہ بھی ہے، کوئی طریقہ بھی ہے؟ دو طریقے دے بڑے قرآن و حدیث نے بیان کیتے نے۔ سورۃ العال دی قید اندر اللہ نے دو گلاں بیان کیتیاں نے، جنہاں تزکیہ ہوندا وہی بیان کر کے گل مکا دئیے۔ فرمایا وَذَكَرَ اسْمَ رَبِّهِ، جے تو چاہنا ہے اللہ تیرا دل صاف کر دین تے پھر ہر ٹائم اللہ دا ذکر کریا کر، ہر ٹائم ذکر کرے کر۔ ذکر رب نو عمل اللہ پیارا لگتا ہے، اللہ پاک نے تیری پوری زندگی ذکر جاری کر دیتا ہے۔ کرو نکلن دی دعا، کر وڑن دی دعا، کھانا کھان دی دعا، کھانے تو بعد دی دعا، سون دی دعا، جاگن دی دعا، بازار دی دعا، سواری دی دعا، سون دی دعا، واش روم دی دعا، یہ ذکر نے رب دے۔ اینا دعاواں نو یاد کر، صبح دے ذکر، شام دے ذکر، سون دے ذکر، نمازاں تو بعد دے ذکر، ہر ٹائم اللہ دا ذکر کریا کر۔ ذکر نال رب اپنے بندیاں دے گناہ معاف کر دیندا ہے۔ او بابے او میرے ولے تکیا دے، ایک ضعیف العمر میرے پیغمبر دا صحابی آ کے عرض کردا ہے، سونیا محبوبہ جسم کمزور ہو گیا ہے، جوانی والے زور مک گئے، او عبادتاں نہیں ہوندیاں جڑیاں جوانی وچ بھج بھج کے کردا سا، پر میرا ایمان ہوئی جوان ہے، میرا ایمان ہوئی جوان ہے، میرا دل ہوئی کردہ میں ہوئی نیکیاں کرا۔ کوئی ایجے عمل دسو او جوانی والے کھاتے پورے ہوندے رہن۔ آپ فرمانے ہو بزرگات ایک کوئی عمل ہے، ہر ٹائم اپنی زبان نو اللہ دے ذکر نال تر رکھیا کر، ہر ٹائم اپنی زبان تے اللہ اللہ جاری کر، اللہ دا ذکر کر۔ میرے پیغمبر دی حدیث صحیح مسلم اندر فرمایا جڑا بندہ صبح دی نماز تو بعد صبح شام جڑا بندہ 100 واری پڑھتا ہے سبحان اللہ و بحمدہ، اندے گناہ سمندرہ دی جگ دے برابر بھی ہوں گے، اللہ پاک معاف فرما دیں گے۔ 100 واری سبحان اللہ و بحمدہ پڑھے آؤ، جے گناہ معاف ہوندے نے پھر سمجھ اللہ دے قرآن نو قد افلح من تزکا وَذَكَرَ اسْمَ رَبِّهِ، جے دل صاف کرنا چاہنا ہے کثرت نال ذکر کریا کر، کثرت نال ذکر کریا کر۔ اور دوسرا عمل فرمایا فَصَلَّى
پھر نماز پڑھیا کر فجر پڑھیا کر پھر زور پڑھیا کر اللہ فجر دے زور دے درمیان دے گناہ تیرے نمازاں دی برکت نال معاف کر دین گے اللہ تیرا دل صاف کر دین گے اثر پڑھ زور دے اثر دے درمیان دے گناہ معاف مغرب پڑھ اثر دے مغرب دے گناہ معاف عشاء پڑھ مغرب تے عشاء دے گناہ معاف عشاء جماعت نال پڑھ اٹھ کے فجر جماعت نال پڑھ اللہ ذوالجلال تیری ساری رات عبادت وچ لکھ دین گے او میاں ایک جمعے تو دوجے جمعے دے درمیان دے گناہ جمعے دی برکت نال معاف ایک عمرے تو دوجے عمرے دے درمیان دے گناہ اللہ عمرے دی برکت نال معاف کر دیندے ایک رمضان تو دوجے رمضان دے درمیان دے گناہ نیکیاں نال نمازاں دے نال اے چھڈ منجی نیند لا پیاری کر اٹھ سجاں تے اسواری کر وچ سجدے رو رو زاری کر او دا رو رو تخت ہلا دے تو سائیں وحدت ناد بجا دے تو او دل قدسیاں دے تڑپا دے تو جڑی آگ جگراتا کٹ دی نہیں اج تو روکیے اتھوں ہٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں اور تتا سر بلے اس وچ پا دے تو واوا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اور سچے اللہ اگے رونے دی خود روتے نالے روا دے تو اور باقی انیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے اس امت رحم فرما دے تو آخر دعوانا الحمدللہ رب العالمین